بسم اللہ الرحمن الرحیم۔ یوٹیوب چینل پنجابی سخن دی تمام ٹیم دی طرفوں تمام دوستاں نوں، سنگیاں بیلیاں نوں دل دیاں اتھاہ گہرائیاں دے نال سلام محبت۔ اج ساڈی بڑی خوش قسمتی کہ ساڈے اک عظیم ثنا خوان اور رومی کشمیر ادب دے بادشاہ عارف کھڑی حضرت میاں محمد بخش صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دا بڑے خوبصورت انداز دے وچ کلام پڑھن والے ساڈے محسن، مہربان، مہتمم المقام عزت مآب برادر مکرم جناب قاری عبدالرشید صاحب ساڈے درمیان موجود نیں۔ انہاں دے نال میاں سجاد صاحب۔ میں انہاں دوہاں احباب دا تہہ دل دے نال شکریہ وی ادا کرنا کہ انہاں نے اپنی قیمتی مصروفیت دے وچوں وقت کڈھ کے سانوں وقت عنایت فرمایا ہے۔ اللہ انہاں دی اس حاضری نوں اپنی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرمائے۔ بلا تاخیر گزارش کراں گا میں جناب قاری عبدالرشید صاحب اگے کہ او رومی کشمیر دے چند سخن وی پیش کرن اور کجھ رباعیاں وی تہاڈے سامنے پیش کرن گیاں۔ جناب رشید صاحب۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ وحدہ لا شریک دی، وحدہ لا شریک دی حمد پہلاں، جیہدے امر دی سٹ تھڑکدی نئیں، دسے بھیت پروانیاں سڑن لگیاں شمع نور وچ پردیاں دے لکدی نئیں۔ کیوں نہ جائے شجر توں او شاخ کٹی، جیہڑی تیرا نام لیاں جھکدی نئیں۔ جس اکھ نوں مالکا رکھ تیری، او تے اپر خزانیاں دے تھکدی نئیں۔ جس اکھ نوں مالکا اے رکھ تیری، او تے اپر خزانیاں دے تھکدی نئیں۔ تیرا کھا کے مولا، تیرا ہی کھا کے مولا، تیرے ہی کرن شکوے۔ روزی فیر نقاریاں دی رکدی نئیں۔ بے مثل تے لا محدود مولا، بندے مک جان صفت مکنی نئیں۔ بے مثل تے لا محدود مولا۔ بندے مک جان، صفت مکنی نہیں۔ الف ایہہ جہان مسافراں دا، الف ایہہ جہان مسافراں دا، ایتھے ہر کوئی کمر کسدا ای، کوئی گھڑی گزار کے جائے ایتھے، کوئی عمر گزار کے نسدا ای۔ تے پنچھی ویکھ شکاریاں جال پایا، پنچھی ویکھ شکاریاں جال پایا، کیہڑا اڈدا کیہڑا نسدا ای۔ اندر شہر دے وڑ کے ویکھ، وارث کیہڑا اجڑیا تے کیہڑا وسدا ای۔ اندر شہر دے وڑ کے ویکھ وارث، کیہڑا اجڑیا کیہڑا وسدا ای۔ بہت شکریہ جناب، انہاں دا میں ادا کرنا اپنی اس یوٹیوب چینل پنجابی سخن دی تمام ٹیم دی طرفوں کہ انہاں نے اتنا وقت سانوں عنایت کیتا ہے۔ خالقِ کائنات انہاں دے سوز دے وچ، عمل دے وچ، علم دے وچ مزید برکتاں عطا فرمائے۔ رومی کشمیر دے اس شعر دے نال اسی اپنے اس اج دی نشست نوں برخاست کراں گے کہ عاشق بنن سکھالا نہیں، عاشق بنن سکھالا نہیں، ویکھاں نیوں پتنگ دے، خوشیاں نال جلن وچ آتش، موتوں ذرا نہ سنگدے۔ عاشق میرے آقا دا ہووے، عاشق کسے ولی دا ہووے، جس وی چیز دا بندہ عاشق ہووے نا، اوہ فیر عشق دی انتہا تک نہ پہنچے تے عاشق نہیں ہوندا۔ تے بڑی دوبارہ میں شکریہ ادا کرنا انہاں دا وی۔ نال میاں سجاد صاحب تشریف لے کے آئے نیں، اوہ وی ماشاءاللہ بہت اچھا پڑھدے نیں۔ میں گزارش تے کیتی ہے، لیکن انہاں نے اج انکاری کیتی ہے۔ چلو، اللہ تعالیٰ کوئی مسئلہ ہے، کسے وجہ توں آ کے اوہ شاید نہیں ٹائم دے رہے، تے نیکسٹ ٹائم انشاءاللہ فیر سی۔ تہاڈا اور ساڈا سب دا اللہ نگہبان، پاکستان زندہ باد۔